اچھا چوتھا سوال میرا ایویں مینوں اس بات دا جواب دے او جڑا نبی جن نبوت دا دعویٰ کیتا ہے فاشراف الناس یتبعونہ ام ضعفاؤہم او جڑے نبی دا کلمہ پڑھن والے لوگ نے جڑے اس پیغمبر نو منن والے لوگ نے جڑے او دا ساتھ دین والے لوگ نے ام ضعفاؤہم فاشراف الناس یتبعونہ ام ضعفاؤہم او امیر نے یا غریب نے او پیسے دولت والے نے یا کمزور لوگ نے او اچھے دولتاں والے لوگ نے یا غریب لوگ نے سردار ابو سفیان کہندا میں اسے ٹائم جواب دیتا ضعفاؤہم او دا کلمہ پڑھن والے لوگ بڑے غریب نے او دا کلمہ پڑھن والے لوگ کمزور لوگ نے جنہاں دا مالی حالت کمزور ہے لیکن دل دے بڑے امیر نے اپنی دولتاں قربان کر دیندے نے اپنا خاندان قربان کر دیندے نے اپنی یاریاں قربان کر دیندے نے اپنی رشتہ داریاں قربان کر دیندے نے اپنے گھر دا سارا مال قربان کر دیندے نے آپ تے دکھ تکلیف برداشت کر لیندے نے پر اس نبی نو کسے موڑ تے دکھ نہیں آن دیندے تکلیف نہیں آن دیندے پریشانیاں نہیں آن دیندے ضعفاؤہم ہے تے بڑے کمزور نے لیکن دل انہاں دا بڑا امیر ہے سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ پورے علاقے دے اندر اپنی ماں دا بڑا تابعدار تے فرما بردار ہے انج مشہور ہے جویں سعد اپنی ماں دے نال پیار کردا ہے جویں سعد اپنی ماں دے نال محبت کردا ہے اس دنیا دے اندر اتنا کوئی بھی اپنی ماں نال پیار نہیں کردا اس دنیا دے اندر اتنا کوئی بھی اپنی ماں نال محبت نہیں کردا سعد نو ماں کہن لگی ہے میرے پتر سعد تو میرے نال پیار کرنا ہے جی جی ماں جی پیار کرنا کتنا پیار کرنا ہے ماں جی اپنی جان قربان کر دیا تواڈے حکم تو ماں جی جند جان وار دیا تواڈے حکم تو ذرا میری طرف توجہ کرنا ماں کہنے لگی ہے وے سعد میری ایک بات من لے جی جی ماں جی حکم کرو کیڑی بات مننی ہے ماں کہنے لگی ہے میرا پتر اس جس نبی دا کلمہ پڑھی آئی اس نبی نو چھوڑ دے میری خاطر کہنے لگے اماں جی اس نبی دے نال بے وفائی نہیں ہو سکتی سیدنا سعد نے جس وقت جواب دیتا ماں کہنے لگی ہے وہ سعد سن لے آج تو بعد میں دھوپے بہن لگیاں دھوپ تے بہ کے سڑ سڑ کے مر جاواں گی آج تو بعد میں کھان چھڈن لگیاں کوئی کھانا نہیں کھاواں گی بھوکی مر جاواں گی تیسرے نمبر دے آج تو بعد میں پانی بھی نہیں پینا کوئی چیز ہی نہیں پینی لہذا دسی مر جاواں گی مینوں مردیاں ویکھ سکدے سیدنا سعد کہن لگے اماں تینوں مردیاں ویکھن تے دور دی بات تیرا ایک چھوٹا جہا دکھ تے تکلیف میرے کولوں برداشت نہیں ہوئی اماں تو رو پوے تیرا رونا میرے تو برداشت نہیں ہوگا اماں تو بیمار ہو جائے تیری بیماری میرے تو برداشت نہیں ہوندی ماں کہن لگی ہے وے پترا اج پھر مینوں بھکھیاں مردیاں ویکھے گا اج پھر مینوں تسا مردیاں ویکھے گا اج پھر مینوں دھوپ دے تے سڑدا مردا ویکھے گا اے ماں سارا دن دھوپ تے بیٹھی رہی ہے سارا دن کچھ بھی نہیں کھانا سارا دن کچھ بھی نہیں پیتا حتیٰ کہ سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر ماں دی محبت آئی ہے ماں دا پیار ہے شام دا وقت ہے ماں کلو آ گئے اماں جی تسی جان بھی منگو جان حاضر ہے لیکن ایک میرا بھی اعلان سن لو جی جی میرا پتر سعد کی کہنا
چاہے کہن لگے ماں جی تسی تے ایک ماں جے تہاڈے ورگیاں 100 ماواں ہون انجی میرے نال پیار کرن انجی میرے نال محبتاں کرن انجی مینوں دعاواں دین والیاں ہون انجی میرے تے شفقت کرن ماں جی 100 ماواں دھوپ تے سڑ سڑ کے مر جان ماں جی 100 ماواں بھکھیاں رہ رہ کے مر جان ماں جی 100 ماواں تسیاں مر جان انہاں 100 ماواں دی ممتا تے ماواں دا پیار قربان ہے انہاں 100 ماواں دی موت قبول ہے انہاں 100 ماواں دا سڑ سڑ کے مرنا قبول ہے انہاں 100 ماواں دا بھکھے رہ کے مرنا قبول ہے انہاں 100 ماواں دا پیاسا رہ کے مرنا قبول ہے پر میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دا دامن نہیں چھوڑ سکتا پر میں کسے بھی موڑ پہ اپنے پیغمبر دے نال بے وفائی نہیں کر سکتا اللہ پاک نے اسے وجہ تو اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدْ اهْتَدَوْا انج وفا کرو میرے یار نال جویں میرے نبی دے یار وفا کر گئے سوال چوتھا ہو رہا ہے جواب دین والا بھی کافر ہے سوال کرن والا بھی کافر ہے سوال ہو رہا ہے منوں اے جواب دے او دا کلمہ پڑھن والے امیر نے یا غریب نے جواب ملن لگا او دا کلمہ پڑھن والے غریب نے